میزبان علی عمران، پنجاب دے رنگ علی عمران دے سنگ۔ اج اسیں آئے آں جی فیصل آباد سرگودھا روڈ تے۔ جداں کہ ساڈے پنجابی بھراواں نوں پتہ وا کہ محرم دا مہینہ جیہڑا نا اوہ شروع آ۔ اج 9 محرم اے تے 9 محرم دی رات اے، شام دا ویلا ہو گیا اے تے جگہ جگہ میں ویکھیا اے کہ لوک سبیلاں لا رہے نیں۔ کسے نے ددھ دی سبیل لائی آ تے کسے نے جیہڑا پانی دی سبیل، یعنی کہ جداں جداں کسے بندے کول توفیق ہیگی آ، اوس طرح ہی اوہ سبیل لا رہیا وا۔ کوئی لنگر تقسیم کر رہیا، کوئی نذر و نیاز کر رہیا، کوئی چولاں دی دیگ لائی آ کسے نے، کوئی کھیر ونڈ رہیا۔ یعنی کہ اک بڑا ہی ایہہ ساڈے پنجابی لوکاں دے وچ اک جذبہ وا کہ جیہڑا نا لوک مولا حسین دی یاد دے وچ جیہڑا نا اوہ سبیلاں لاؤندے نیں، اوہناں دے دناں نوں مناؤندے نیں تے جگہ جگہ دے وچ لوک سبیلاں لاؤندے نیں۔ بہت سارے ایتھے لوکاں نال اسیں گل بات تہاڈی کراؤندے آں کہ جیہڑے آئے نیں ایتھے، لوک سبیل وی کردے پئے نیں۔ ایہدے وچ کوئی کسے مسلک دا یا کسے رنگ و نسل دا کوئی فرق نہیں اے۔ مولا حسین دی ذات جیہڑی آ، اوہ سب انسانیت واسطے سانجھی آ، چاہے کوئی مسلمان آ، چاہے کوئی غیر مسلم ہیگا وا۔ میں ایتھے بہت سارے لوکاں نوں دیکھیا جیہڑے غیر مسلم وی نیں، اوہناں نے وی سرکار دے ناں دی سبیل لائی آ۔ اوہ لوکاں نوں پانی پیا رہے نیں تے لوک آندے آ زیادہ، جداں کہ تہانوں پتہ گرمی وی بہت زیادہ وا تے لوک پانی دی سبیل کر رہے نیں۔ ایتھے جنہاں نے سبیل لائی، اسیں اوہناں نال گل بات کردے آں تے اوہناں کول پچھدے آں کہ کیہڑا اک جذبہ وا جیہڑا اوہناں نوں کہ سرکار دی یاد مناؤن دے وچ مجبور کردا۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ کی ناں ویر جی اپنا؟ فیصل رمضان جی۔ اچھا فیصل بھائی، گرمی دا موسم وی ہیگا تے محرم وی ہیگا تے جداں کہ تہانوں پتہ محرم دے وچ جگہ جگہ لوکاں سبیلاں لائیاں، تسیں وی لائی اے۔ کیہڑا اک جذبہ وا جیہڑا مولا حسین دی یاد نال تسیں اپنا جیہڑا نا لوکاں نال پیش کردے او کہ یار اسیں سبیل لائیے، اسیں لوکاں نوں پانی ٹھنڈا پیائیے؟ ایہدے بارے ذرا لوکاں نوں کی میسج دینا چاہو گے؟ جی دیکھو جی، ایہہ تاں مطلب کہ ایہناں دے صدقے ہی اے، پنج تن پاک دا صدقہ اے تے ایہناں دا صدقہ اسیں کھا رہے آں۔ تے اگے وی مطلب کہ جو شہادتاں نیں، جو سسٹم اے، ایہہ سارا پنج تن پاک دا اے۔ تے ایہہ پنج تن پاک دے صدقے اوہناں اپنے سر کٹا کے تے دین بچایا۔ تے اسیں اوہناں دے ہی جیہڑے مومن نیں، اوہناں دے راہگیر نیں، اوہناں دے چاہت والے نیں، اوہناں دی خدمت واسطے اسیں جی ایہہ لائی ہوئی سبیل۔ اس کر کے ساڈا پیغام ایہہ اے کہ جیہڑا وی کوئی بھائی اے، بھین اے، کتے وی کسے جتنے وی حسب توفیق اے، جو کجھ اوہ لا سکدا اے، دے سکدا اے، اوہ ایہناں دے راہ تے دیوے۔ ایہناں دے راہ تے دے گا، انشاءاللہ اللہ پاک ایہناں نوں ڈبل دے گا۔ بالکل جی، ایہناں دا کہنا سیگا کہ جیہڑا ایہناں دے راہ تے دیوے گا، اللہ پاک ڈبل دیوے گا۔ زیادہ تر تے لوک اپنا جیہڑا نا اوہ ایسے کردے آ کہ مولا حسین دی یاد دے وچ اوہناں نوں مناؤن واسطے ایہہ چیز کردے نیں، جگہ جگہ سبیلاں لاؤندے نیں، جگہ جگہ تسیں دیکھدے ہو وگدا روڈ آ تے ایہہ کیمرہ مین میرا دکھائے گا ذرا اودھر نوں گھما کے کہ ذرا ویکھو ذرا کہ لوک آ جا رہے نیں سڑک دے اتے تے گرمی دی شدت جیہڑی اے نا بہت زیادہ وا، جیہدی وجہ نال نا کہ لوک پانی دا وی طلب ہو جاندی بندیاں نوں کہ یار پانی ٹھنڈا پیتا جاوے۔ اتوں محرم دا مہینہ وا تے محرم دے مہینے دے وچ تہانوں پتہ کہ سبیل مولا حسین لجپال تے 7 محرم والے دن جیہڑا نا اوہ پانی بند کر دتا گیا سی تے آپ نے پیاسے دی حالت دے وچ شہادتاں جیہڑیاں نیں اوہ پیش کیتیاں۔ اج دے واسطے اینا ہی۔ کیمرہ مین حکیم صاحب دے نال علی عمران، پنجاب رنگ ٹی وی۔